اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد. جمہور شریف کی گاؤں میں پہاڑوں میں کیسے آواز گونجتی ہے اسی طرح پڑھیے. اللہم صلی علی سیدنا محمد اللہ سیدنا محمد اللہم صلی علی سیدنا. کراں رتبہ بیان نبیاں دے اس سلطان دا میں کی کراں رتبہ بیان اس ذات دے کے ہاتھ بن کے چپ کھڑیاں قلم دواتاں نے پھر کی کراں رتبہ بیان نبیاں دے اس سلطان دا. کوئی آیا ہی نہیں ہاں کوئی آیا ہی نہیں دنیا دے دی شان دا. اللہم صلی علی سیدنا محمد اللہ سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا. چند سورج آپ دے چہرے تو لیندے نے دیا چند سورج آپ دے چہرے تو لیندے نے دیا چند تارے جدے دکھڑے تو لیندے نے اجالا. او میرا نبی سونا نبی برکت والا چند سورج آپ دے چہرے تو لیندے نے دیا. اے خدا دا بولنا اے خدا دا بولنا جو کچھ بھی آقا نے کیا. اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا. اور اس کا دوسرا حصہ ان کے لیے جو آقا علیہ السلام کی محفل سجاتے بن کے وہ سارے جہانا لینے رحمت آ گئے. ذرا کہیے سبحان اللہ. بن کے وہ سارے جہانا لینے رحمت آ گئے. وما ارسلناک الا رحمت للعالمین. بن کے وہ سارے جہانا لینے رحمت آ گئے. نام جس جس نے لیا وہ نام جس جس نے لیا سونا نام جس جس نے لیا وہ خود بھی عظمت پا گئے. اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا. دنیا زندہ پیر کہہ رہی ہے کس لیے؟ کیونکہ وہ نام جس جس نے لیا وہ سونا نام جس جس نے لیا میرے آقا دا نام جس جس نے لیا وہ خود بھی عظمت پا گئے. اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد. پتوہا مکھڑاتے ہیں واللیل زلفاں سونیاں. یہ سبحان اللہ. ایک بار پھر کہہ دیجیے سبحان اللہ. پتوہا مکھڑاتے ہیں واللیل زلفاں سونیاں. او دب توہا مکھڑاتے ہیں واللیل زلفاں سونیاں. توہا مکھڑاتے ہیں واللیل زلفاں سونیاں. اکھاں وچ قدرتی سرمے دی دھاری اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلاں نوں کھچ پاوے کیوں کٹاری. قریشی ہاشمی عالی گھرانہ حسین و حسن دا غمخوار نانا حسین و حسن دا غمخوار نانا. زلیخا آپ نوں جے دیکھ لیندی زلیخا آپ نوں جے دیکھ لیندی
لیندی نہ پیچھے یوسف مصری دے پیندی ایہو کہندی کہ تیرا بدوہا مکھڑا تے ہن ولے زلفاں سونیاں بدوہا مکھڑا تے ہن ولے زلفاں سونیاں بدوہا مکھڑا تے ہن ولے زلفاں سونیاں آزاد کا کجلا نین بھرے والشمس کا بچنا مکھ پہ ملے واللیل کا گھونگھٹ چہرے تلے وہ رب کا سوارا آوت ہے جب سوہا مکھڑا تہن ولے زلفاں سونیاں خلق اچا شان وکری خلق اچا شان وکری تے چلن من مونیاں اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد